کچھ ہدیے دے کے مال تے دولت تے تحفے تے ہدیے دے کے انہاں دی طرف بھیجیندیاں وَإِنِّي مُرْسِلَةٌ إِلَيْهِمْ بِهَدِيَّةٍ فَنَاظِرَةٌ بِمَا يَرْجِعُ الْمُرْسَلُونَ پھر دے دیاں کہ وہ جڑے پیغام چاہ کے ویندن قاصد ویندن ہدیے چاہ کے ویندن ول دے دیاں جو کیویں واپس لوٹ دین کیا اتھوں ول جواب گھن کے آندن کیا معلوم کر کے آندن تحفے دے کے بھیجیں دیاں پتہ لگ ونجنا ہے جو دنیا دے اتے حکومت کرن والا بادشاہ سلیمان علیہ السلام تے میرے تحفیاں نو قبول چا کرنا ہے تے جے واقعی بادشاہ بھی ہے تے اللہ دا پاک پیغمبر بھی ہے اللہ دا نبی بھی ہے تو ول اس نو مال تے دولت تے دنیا دے تحفیاں دی ضرورت کئی نہیں ہونی اتھائیں پتہ لگ ونجنا ہے ساری گل اتھائیں کھول ونجنی ہے اس واسطے اس آکھیا ہے انی مرسلۃ الیہم بہدیۃ فناظرۃ بما یرجع المرسلون کچھ زور دا آکھو سبحان اللہ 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 تکڑے ہو کے بہت ہن تے اللہ نے تانوں کامیابی تے فتح نال نواز دیتا ہے تے اج تے شکر ادا کرن دا دن ہے نا اللہ دا شکریہ ادا کرو جو ہے کافر ہندو وہ گاؤں دی پوجا کرن والا جڑا ہے اللہ نے اس نو ذلیل کر دیتا ہے تے مومن دی عزت دا لاج رکھ کے اللہ نے فتح دے نال نواز دیتا ہے لہذا سب تو ودھ کے اللہ دا شکریہ ادا کر اس تے اتے کہ اے عزت تے غلبہ تے فتح کر دیتی ہے تو اللہ پاک نے دیتی ہے تیری میری قوت تے طاقت نہیں اللہ اللہ توجہ ہے تاری توجہ کرو اللہ پاک فرماندن ہن جڑے ویلے اس تحفے دے کے بھیجیا ہے توجہ کرائے ہن ایتھے مفسرین نے تو بہت کچھ لکھیا ہے مگر تو کو پتہ ہے میرا مزاج نہیں کہ صرف روایات دے پیچھے بندہ ہوئے بس قرآن پاک دی مقصودی گل ہوئے جس نال فائدہ ہوئے لکھیا تو بہت کچھ ہے کہ کچھ نوکر ہن کچھ غلام ہن خادم ہن کوئی سونے دیاں اٹا ہن فلاں فلاں تے او دے کے بھیجیا بھئی ونجو واللہ عالم اللہ ہی بہتر جاندا ہے بہرحال چونکہ قرآن نے آکھیا ہے کچھ دیتا صحیح اس نے جو آکھیا دیتے ہیں انی مرسلۃ الیہم بہدیہ او جو بھی ہدیہ ہاں کوئی ہاں اس دیتا بھیجیا ہن اللہ دا قرآن چونکہ مقصودی گل کردا ہے اللہ دے قرآن نے آکھیا ہے فلما جاء سلیمان ہن وہی روایات دے اندر لکھیا ہے کہ ہن جڑے ویلے انہاں مشورہ کیتا ہے تے او قاصد بھیجن لگے او ہودی تاں ادہیں ودہا اس نو ہی تا اللہ دے پیغمبر نے آکھیا ہاں اے خط سٹیں تے خط سٹن تو بعد وت دیکھیں پاسے ہو کے مارکا کیا کریں دے آئیں وت آ کے رپورٹ دیویں اس واسطے اس نے آ کے دس دیتا جو مارکا انہیں مشورہ کر دے پائیں جڑے ویلے آ کے وہ آ کے اس دسیاں ہن انہاں دے آون تو پہلے حضرت سلیمان علیہ السلام نے کہ کیتا ہے جڑے رستے دے تو نہ آونا ہے بڑے دور دراز تونی سارا رستہ بھی جڑا ہاں وہ سونے دیاں اٹاں لا کے پورے رستے دے اتے بھی وہ سونا سارا وچھا دیتا ہے تے ول پاسے کولو سائیڈاں کولو ول پودے بھی لا دیتے ہیں وت عجیب و غریب قسم دے جانور بھی کھلار دیتے ہیں اس ترتیب دے نال اللہ دے پاک پیغمبر نے کیتا ہے کیونکہ اللہ نے دیتا ہویا تا سارا کچھ ہی سلیمان پیغمبر نو حتیٰ کہ سارا کچھ جداں کیتا ہے تے مارکا جڑے ویلے آویں لگے ہیں
ہیں تاکہ آندیاں بھی انہاں نوں پتہ لگ ونجے جو اسا کیا سوچ کے آندے پیا ہے تے کی ہو جیاں بادشاہ ہے انہاں نوں مال تے دولت دی ضرورت کائی نہیں ہے اللہ نے ہیبت تے عظمت جو بلاونی ہے انہاں دے دلاں دے اندر بہرحال اللہ ہی بہتر جاندا ہے جو کچھ ہویا او اللہ نو پتہ ہے مگر مقصودی گل اللہ دے قرآن والی سن لو اللہ دا قرآن آدا ہے فلما جاء سلیمان آ گئے مارکا سلیمان علیہ السلام دے کول جڑے ویلے آ گئے آون تو بعد کے ہویا ہے او تحفہ جڑا ہی پیش کیتا ہے جیڑا اس ملکہ نے دیتا ہے جدوں پیش کیتا ہے اللہ دا قرآن اگو کے ادا ہے قال تمدوننی بمال سلیمان علیہ السلام نے انہاں دا تحفہ قبول کرن تو انکار کر دیتا ہے او گھنن تو انکار کر دیتا ہے تے آکھیا ہے اتمدوننی بمال اس مال تھوڑے جے مال دے ذریعے نال تساں میری امداد کرنا چاہندے آؤ اے مال دے کے تساں جان چھڑاونا چاہندے آؤ او مارکا سن لو فما آتانی اللہ خیر مما آتاکم اللہ پاک نے میں کو بہت زیادہ تے بہت بہتر دیتا ہے تواڈے اس مال کولوں جو کچھ تواکو دیتا ہے کئی درجے بہتر اللہ نے میں کو دیتا ہویا ہے کوئی گل سمجھ آئی کہ نہیں ہاں اس لیے ضرورت نہیں فما آتانی اللہ جیڑا اللہ نے مینوں دیتا ہویا ہے خیر مما آتاکم تو کوئی مال تے دولت دیون والا کون ہے اونچا بولو تو کوئی مال تے دولت دیون والا کون ہے تے انہاں دے کول بھی تا اللہ نے سارا اسباب دیتے ہوئے ہیں وہ دودھ نے آ کے دسیا نا کہ تمام ضروریات جڑی حکومت چلاون واسطے جڑے اسباب ہوندے وہ سارے اللہ نے اس نو دیتے ہوئے ہیں مگر کمال ویکھو حضرت سلیمان علیہ السلام نے آکھیا ہے جیڑا کچھ اللہ نے میکو دیتا ہے او تواڈے نالوں بہوں بہتر دیتا ہے اللہ پاک دا دیتا ہویا فما آتانی اللہ خیر مما آتاکم لہذا سن لو میری گل بل انتم بہدیتکم تفرحون او ونجو ونجو جڑے اپنے تحفے چاہی ودے آؤ اے آپ ہی نہ دے نال خوش رہو سانو ہی نہ دی ضرورت کوئی نہیں ہے بل انتم بہدیتکم تفرحون اے دنیا دا مال تے دولت اے دنیا نال خوش ہونا تے دنیا نال پیار کرنا اے میکو اس دی ضرورت کوئی نہیں اے دنیا دا جڑا بکھا بادشاہ ہوندا ہے اے انہاں نوں انہاں چیزاں دیاں ضرورتاں ہوندیاں مینوں ضرورت کوئی نہیں اے تساں بھی خوش رہو انہاں دے نال بل انتم بہدیتکم تفرحون لہذا میرا الٹیمیٹم سن لو میرا فیصلہ سن لو تے جلدی جلدی سن لو اے کن دیاں کھڑکیاں کھول کے میرا اعلان سن لو ارجع الیہم فلنأتینہم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون جلدی جلدی جڑا انہاں او قافلے دا جڑا وڈا بڑھیا ہویا آئی اس نو آکھیا ارجع الیہم جلدی کر واپس پیچھے ہٹ ون تے لوٹ ون مر کے نو ون آکھ یہ تساں اس چکر دے اندر لگ گئے ہو تا پھر سن لو فلنأتینہم بجنود ہے توجہ
اساں ول آندے پے اپنی فوجاں گھن کے اساں ایو جے لشکر نال آ گئے فلناتینہم بجنود ایو جے فوج تے ایو جے لشکر گھن کے آندے پے لا قبل لہم بہا انہاں دا مقابلہ کرن دی جرأت تواڈے اندر تساں انہاں ساڈے لشکراں دے سامنے ٹھہر سکدے نہیں لا قبل لہم بہا ہوے توجہ جاگدے بیٹھے ہو نا عبادت بندیاں نو نا ہوا لگدی ہے نا ایتھے ٹھنڈی تے پھر نیندر دے جھونکے آوان لگ ویندن تے بعد نو قرآن دی مستی دے اندر بھی نیندر دے جھوٹے آوان لگ ویندن مگر ہن نیندر کرن دا وقت نہیں ہن اکھ پٹن دا وقت ہے ہن غفلت کرن دا وقت کوئی نہیں ہے تے اللہ دے قرآن نال مسئلہ بھی سمجھدا جول جے بندہ اللہ پاک تے دین نال مخلص ہو گیا ہے اپنے اسلام نال جے بندہ مخلص ہو ونجے تے اسلام دا دعویٰ کرن والا مسلماناں دا ملک ہوئے تے مسلماناں دی فوج ہوئے تے جو کوئی غدار نہ ہوئے تو ول جیو جے گو مضبوط لشکر تے جیو جیاں گو مضبوط فوجاں بھی کیوں نہ کھلوتیاں ہوئے وقت اللہ دا وعدہ ہے کہ انہاں فوجاں دے سامنے والونا کافر تے مشرک قوم نو اللہ کھلوون دی طاقت نہیں دیندا بلکہ اللہ انہاں نو مغلوب کر دیندا ہے تے انہاں نو غالب کر دیندا ہے تے اللہ پاک انہاں دی حیبت تے انہاں دا روب کافراں دے اوتے ایویں طاری کر دیندا ہے جو اللہ دے قرآن نے جویں مثال پیش کر دیتی ہے کہ بڑی جرأت تے بہادری دے نال اللہ دے پاک باز پیغمبر نے جواب دے اندر فرمایا ہے ارجع الیہم فلناتینہم بجنود لا قبل لہم بہا ولنخرجنہم منہا اذلۃ وهم صاغرون والا سائیو جیاں فوجاں کھن کے آندے پائے کہ انہاں فوجاں نال مقابلہ کرن دی مد مقابلہ کے ٹھہرن دی طاقت تواڈے اندر موجود کوئی نہیں ہے تے اساں ول کے کرنا ہے والا نخرجنہم منہا اذلۃ اساں کٹ دیونا ہے ذلیل کر کے تواڈے ملک وچوں وی کٹ دیونا ہے وہم صاغرون ذلیل تے رسوا کر کے قیدی کر کے تانوں اساں رکھ چھوڑنا ہے عزت نال رہن دیونا کوئی نہیں ہے کوئی سمجھ آئی کہ نہیں اللہ اللہ تے اللہ نے ملک پاکستان نو بھی اس وقت ایہو جہی عزت دیتی ہے کافر ہندو وہ بڑی بڑکا مار رہی آئی کہ اساں انج کرنا ہے تے اساں اونج کرنا ہے اساں ملک پاکستان نو تہس نہس کر دیونا ہے اساں بالکل انہاں نو ختم کر دیونا ہے تے جھوٹیاں خبراں دتیاں تے جھوٹ بک بک انہاں نے کیتے مگر جدا تونی سوچ لاؤ اللہ دی توحید نال مخلص رہون والے تے اللہ دے دین دی خاطر لائے کلمت اللہ واسطے جہاد کرن والے مجاہدین غیور جدہ تونی موجود ہیں اللہ کا ہندو تے مشرک تے کافر قوم دی فوج نو غلبہ نہیں دیندا اللہ پاک دا وعدہ ہے اس واسطے اللہ نے انہاں ہندو نو ایو جہی عبرتناک شکست دیتی ہے تے مسلمان قوم نو اللہ نے فتح تے غلبہ ایو جہاں دیتا ہے آج دنیا دے اندر تیرے ملک پاکستان دی فوج تے تیرے ملک پاکستان دی اس غیور قوم دے تذکرے ہوندے پائن تے جو ہوندے پائن تیری قوم دی جرات تے تیری فوج دی بہادری تے جرات دیاں دھما اللہ نے پا دی دیاں اس وجہ واسطے ہن ایک گل سن لائے وہ بھی اللہ دے قرآن نال جے اللہ غلبہ دے وے کہ کافر تے مشرک دے اتے کہ غیر مسلم دے اتے مسلمان قوم نو تولو دے اتے اتراونا نہیں چاہیے دا تکبر تے غرور نہیں کرنا چاہیے دا بلکہ
کہ جڑے ویلے اللہ پاک غلبہ تے فتح دے دے اللہ نے تا اپنے پاک پیغمبر محمد الرسول اللہ نو ہی فرما دیتا اے میرا سونا محمد الرسول اللہ اے 14 طبق دی کائنات دے لائن لاٹاں دے سردار محمد الرسول اللہ او میرا سونا پیغمبر او بھمن تے مکھن پیغمبر او آلہ پیغمبر او اجدر پیغمبر اکمل تے اطہر پیغمبر بے مثال پیغمبر سونیاں دا سردار پیغمبر محمد الرسول اللہ 14ویں دے چن نالوں سونا پیغمبر محمد الرسول اللہ اللہ پاک نے اپنے پیغمبر نو ہی فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا میرا پیغمبر جڑے ویلے فتح دی ویکھے تا اس ویلے کے کرنا ہے فسبح بحمد ربک تو اس ویلے کے کرنا ہے فسبح بحمد ربک میرا پیغمبر اس ویلے رب دیاں تسبیحاں تے اتے زور دیونا ہے حالانکہ اللہ دے پاک پیغمبر اللہ دیاں تسبیحاں کرن والے ہاں کہ کوئی بولو کوئی لمحہ تے لحظہ بھی خالی کوئی نہیں ہے مگر پھر بھی اللہ نے فرمایا اے تے میں کو سبق دیتا ہے اللہ نے فرمایا فسبح بحمد ربک تسبیحاں کر اس دیاں تعریفاں کر او چونکہ سبحان اوہی او جیاں پاکے کہ او کہیں جیاں نہیں تے کوئی اس جیاں کوئی نہیں ہے اس واسطے میرا پیغمبر اس دیاں تسبیحاں کر اپنے رب پاک دیاں فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا لہذا پاکستانی قوم واسطے بھی ایو پیغام ہے تیرے میرے واسطے بھی اج یہ پیغام ہے یہ اج اللہ نے عزت غلبہ دے دیتا ہے تو سب تو زیادہ زور لا جو اللہ دا شکریہ ادا کر اللہ تیری غیبی نصرت دے ذریعے نال سارا کچھ ہویا ہے ساری طاقت نہیں ساری قوت نہیں سارے اسباب نہیں سارے ہتھیار نہیں سارے جنگی جہازاں نے کچھ نہیں کیتا ساری فوج نے کوئی ذاتی طاقت نال کچھ نہیں کیتا اللہ سارے ذمہ تے جڑا کچھ ہے اساں وہ حرکت کیتی ہے تے ساری اس حرکت نو کارگر ثابت کر کے انہوں رنگ لاون والا تے چار چادر لاون والا تک اللہ تو ہے توجہ ہے ساری حالی جنگ مکی کوئی نہیں ہیوے تیار نہ وال جہاد واسطے ہاں وعدہ تا کیتا ہی نا تساں کہ انشاءاللہ جہاد دی ضرورت پئی تے جہاد جے مسلمان قوم یک جان ہو ونجے تے پھر ویکھو جو اللہ پاک اس قوم نو عزت ترقی کی ہو جائے دیتا ہے آج مسلمان پوری دنیا دے اندر کوئی گھٹ نہیں مگر اتفاق اور اتحاد دی ضرورت ہے اتفاق اور اتحاد پیدا ہو ونجے تو پوری دنیا دے اتے مسلمان حکمرانی کر سکتا ہے مگر شرط ہی ہے کہ اللہ دی توحید نال بھی غداری نہ کر محمد الرسول اللہ دی سنت تے سنگت تے صحبت نال بھی بغاوت نہ کرے تے پھر اللہ ترقیاں دیندا ہے پھر اللہ عزت دیندا ہے پھر اللہ غلبہ دیندا ہے ایہو جیاں روب اللہ پاک پا دیندا ہے کہ کوئی کافر تے مشرک میلی اکھ چا کے وت دیکھن دی طاقت نہ رکھے سی اللہ اللہ کی توجہ ہے تاری مگر انہاں جواناں واسطے بھی دعا کیتی کرو خصوصی طور تے او فوج دے او جوان چونکہ جڑے موحدین افواج پاکستان دے اندر بھی او جوان جڑے دن رات انہاں واسطے ہکو ایہو جی حالات دے اندر او بارڈراں دی نگہبانی تے نگرانی کر کر کے اس دا نتیجہ یہ ہے کہ تو اساں گھراں دے اندر سکون دی نیندر ستے پائے اوتھے ون کے ویکھ او ڈیوٹیاں دے دے کے بوٹ تے جتیاں پا پا کے انہاں دے مسلسل پیر پھٹ گئے اللہ دی ذات اس دے اتے شاہد ہے اس انداز نال
فوج دا وہ جوان مسلمانہ دی فوج دا کہ جس دے دل دے اندر اللہ دی توحید دا تقدس موجود ہے تے جے وہ کافر تے مشرک قوم دے خلاف اتنا کڑی تے سخت کر کے ڈیوٹی دے رہی ہے تو اس دا ایک ایک لمحہ پیا ایسا گزردا ہے پوری دنیا کائنات دے خزانے کٹھے کر لائے جیڑی عزت اس نو اللہ پاک نے اس خدمت دی وجہ کولوں دیوڑی ہے اور کوئی طریقہ نہیں جس دی وجہ کولوں مل سکے۔ ہاں یہ جہاد ہے، ایہو جہاد ہے کہ مشرک تے کافر قوم جڑے ویلے مسلمان دے خلاف ایہو جے بدترین قسم دے جھوٹے الزام دے ذریعے نال کوئی حملہ کرن دی کوشش کرے تو ول جیویں نہ رکھیا آپریشن دا نا بنیان مرصوص تو ول سیسا پلائی دیوار بنونا چاہیے ہے، مگر ایک دعا کیتی کرو کثرت نال اللہ پاک سارے ملک دے حکمراناں نو نا ایہو جیاں ایمان نصیب کرے، آمین آکھو۔ کیونکہ فوج سارا نظام گل پھر آ کے مکنی تھا انہاں دے اتے ہے نا، حکمراناں دے اتے، سیاستداناں دے اتے، اللہ انہاں نو شالا ایمان دی سلامتی نصیب کرے، آمین آکھو۔ اللہ اللہ توجہ کرو، اللہ پاک فرماندن حضرت سلیمان علیہ السلام نے آکھا ارجع الیہم فلنأتینہم بجنود لا قبل لہم بہا ولنخرجنہم منہا اذلتا وہم صاغرون، ذلیل کر کے تو کٹ بھی دیونا ہے تے نال قیدی بھی تو انہوں بنا دیونا ہے۔ اچھا ہن اللہ دا کرنا ویکھو، اللہ دا قرآن آدھا ہے قال یا ایوہ الملأ ایوکم، اللہ دا قرآن پاک مسئلہ پیا سمجھیندہ ہے۔ اللہ نے فرمایا ول معاملہ انجدہ بنی ہے جڑے ویلے مارکے نو جواب ملی ہے جو تک گل انج دی بندی پئی ہے ہن دعا کوئی طریقہ کوئی نہیں وے، ہکو طریقہ ہی وے تو اتھو پوری تیاری کر کے ٹور پائے، پوری تیاری کر کے ٹور پہ کیویں بھئی مسلمان ہو گئے، دوجا بیا کوئی طریقہ نہیں بچا۔ ہونا جڑے ویلے ٹور پے اتھوں اللہ نے خبر دے دیتی پہنچا دیتی تے انہوں نے پیغام بھی پہنچا دیتا جو اسا آندے پے مسلمان ہو کے۔ اللہ پاک فرماندے حضرت سلیمان علیہ السلام نے اس ویلے کے کیتا ہے قال یا ایوہ الملأ ایکم یاتینی بعرشها قبل ان یاتونی مسلمین۔ حضرت سلیمان علیہ السلام نے اپنی اس مجلس تے محفل دے اندر اعلان کیتا ہے، اس دے اندر جتنے وہ بیٹھے ہوئے ہیں اللہ دے پیغمبر نے فرمایا کیڑا ہے تواڈے وچوں ایہو جیاں یاتینی بعرشہا جڑا ملکہ بلقیس دے تخت نو چاہ کے میرے کول گھن آوے، یاتینی بعرشہا قبل ان یاتونی مسلمین، انہاں دے مسلمان ہو کے ایتھے آون تو پہلے آونا چاہیے۔ جلے اعلان کیتا ہے ایک بولیا وچو اللہ دے قرآن نے آکھیا قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک۔ عفریت نام دا جن بولیا ہے، کون جن؟ وہ ایتھے نہیں آندے، نہ ڈرو تساں، جے آئی گئے تو تہاڈا موحدین دا جنہ کیا بگاڑنا ہے؟ اسا کیڑا جنہ دا کوئی نقصان کیتا ہے جو جن آ کے اے مشرک نو جن انہاں نال حرکتاں کر دے، موحد نال نہیں آندا جن۔ توجہ کرو جی، اللہ اللہ قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک۔ عفریت جن بولیا ہے، اس آکھیا جناب تواڈی جڑی یہ مجلس لگی ہوئی ہے تساں جائی تھیں بیٹھے ہوئے ہو سو مجلس تواڈی برخاست کوئی نہ تھئی ہو سی تے پہلے میں ملکہ بلقیس دا
تخت گھنا کے تواڈے سامنے پیش کر دیونا ہے۔ تے نمبر 2 ہے وت متا اگر کوئی یہ خطرہ ہوئے جو ایڈا وڈا تخت تو کیویں گھننا سے تا اسا کیا ہے وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ، میں بڑا طاقتور رہا اس دے گھناون واسطے کوئی دقت میرے واسطے کوئی نہیں ہے۔ تے نمبر 2 جو دا تخت بھی تا بڑا قیمتی ہے، اس دے اوتے جواہرات بھی تا جڑیے ہوئے تے لگے ہوئے، متا کوئی خطرہ ہوئے جو ویتوں کوئی جواہرات وچوں کوئی کٹ گنے تے پٹ گنے تو فرمایا امین میں طاقتور بھی ہاں تے امانت دار بھی ہاں، کوئی خیانت بھی کوئی نہیں کرنی۔ اتنا دیر دے اندر میں وہ تخت گھنا کے پیش کر دے ونا ہے اللہ دے پاک پیغمبر نو تا اس نالو زیادہ جلدی چاہیے ہاں وہ تخت ملکہ بلقیس دا۔ اللہ پاک فرماندے ہیں قال الذی عنده علم من الکتاب انا آتیک به قبل ان یرتد الیک طرفک۔ دعا بولی ہے او ہی بولن والا قال الذی عنده علم من الکتاب، جے دے کول کتاب دا علم آئی، کیا ہے وہ دے کول کتاب دا علم، او بولی ہے اس کیا جناب میں اتنا کر سکتا انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک، اے تواڈی طرف تواڈے اکھ دے جھمکن دی جتنا دیر لگ دی ہے اے جی میں پلک جھپکن دی دیر لگ دی ہے اجن انجے نہ ہو سی تے پہلے تواڈے کول میں گھنا کے پیش کر دے سا انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک۔ یہ بے توجہ اچھا اللہ دا کرنا ہوندا ہے۔ حضرت سلیمان علیہ السلام دی دربار دے اندر فلما رآؤ مستقرا عنده قال هذا من فضل ربی لیبلونی ااشکر ام اکفر۔ توجہ ہے وقت پورا ہو گیا ہے، جی اجازت دیو تو اس نو ختم کر چھوڑیے، آئندہ جمعہ تے کوئی اور مضمون شروع کر سائیں تو جے نہیں تو پھر نماز پڑھ دے۔ چلو توجہ کرو ہون اتھے او تو ہو گیا جن، اے کون آئی قال الذی عنده علم من الکتاب، اے کون آئی جدے کول کتاب دا علم ہے۔ بعد نے آکھیا کہ او آصف بن برخیا جڑا ہے او ہے اس تے کول اسم اعظم ہے تے اس دی وجہ کول اسے گل کیتی بھئی او کہن آیا۔ پھر اس تے اتے سوال ہوندا ہے کہ او امتی ہے تے سلیمان علیہ السلام پیغمبر ہیں نبی ہیں، پھر اس کا رتبہ ود گیا تو پھر اس کا جواب دیتا گیا بھئی ایک کرامت ہے تے ولی دی جڑی کرامت ہے او اس دے اپنے اختیار دے اندر نہیں ہوندی، وہ اللہ دے طرفوں ہوندی ہے، مگر جڑی اس اپنی طرف نسبت کیتی اس دا مطلب ہے کہ نسبت مجازی طور تے کیتی، حقیقت دے اندر تا انج اللہ دے طرفوں ہوندا ہے، اس دے اپنے اختیار وچ کوئی نہیں ہوندی۔ تیجی گل یہ ہے کہ اے جبریل امین ہے، اللہ نے فرشتے نے حکم دیتا تے بس یا انہیں گل ہوندی پئی فلما رآہ مستقرا عنده، جب ڈٹھا سلیمان علیہ السلام نے تخت سامنے لاتا، بعد نے فرمایا کہ حضرت سلیمان علیہ السلام نے خود چاہ کیتا، لیکن بہرحال حضرت شیخ رحمہ اللہ نے بھی جڑی گل نو پسند کیتا ہے وہ ای ہے کہ جبریل امین، اللہ نے سارا کچھ کرایا، تخت آ گیا، مقصودی گل جلے آ گیا ڈٹھا جو سامنے موجود، فوراً اللہ دے پاک پیغمبر نے فرمایا قال ھذا من فضل ربی،
اے میرا کوئی ذاتی کمال کوئی نہیں ہے، میرے رب پاک دا فضل ہے تے اے اللہ نے جڑا میرے اتے فضل کیتا ہے لیبلونی اشکر ام اکفر، اللہ اس تے ذریعے نال میری آزمائش کر رہی ہے کہ اللہ پاک دا میں شکر گزار رہندا یا او دا شکریہ ادا کوئی نہیں کریندا، لیبلونی اشکر ام اکفر، کیونکہ قانون ہے ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم، جیڑا کوئی شکر ادا کردا ہے تو اپنے نفس دا فائدہ کردا ہے، ومن کفر تے جیڑا نہ شکری تے بے قدری کردا ہے اس دا وبال بھی اس دے اتے آونا ہے، اس دی جزا چونکہ مقدر ہے تے اگو فرمایا فَإِنَّ رَبِّي غَنِيٌّ كَرِيمٌ، اے علت پئی بن دی ہے کہ جیڑا کوئی نہ شکری تے بے قدری کردا ہے اس دے اتے اس دا وبال آندا ہے، کیوں؟ اس وجہ واسطے جے کوئی نہ شکری تے بے قدری کرے تو ول قانون تھائیو فَإِنَّ رَبِّي غَنِيٌّ كَرِيمٌ، او میرا رب پاک تے غنی تے بے پرواہ تے کریم ہے، اس نو کہیں دی ضرورت کوئی نہیں ہے۔ ہن جڑے ویلے او تخت آ گیا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا قال نکروا لها عرشها ننظر اتهتدي ام تكون من الذين لا يهتدون، اللہ دے پاک پیغمبر نے حکم دیتا جلدی کرو اس دے اندر تبدیلی کرو، نکرو لہا عرشہا، اے دے اندر تغیر تبدل کرو، جلدی کرو اے دے اندر، کیوں؟ تاکہ دیکھو اسا ننظر اتہتدی ام تکون من، او ایہو جائیں کیا ہے جو راہ پاون والی ہوئے، یعنی وہ اس نو دے دوں جو پہچڑین دی بھی ہے، یا ایہو جائیں کہ پہچان کوئی نہیں سکتی اس نو، اللہ دے پاک پیغمبر نے حکم دیتا ہے، اللہ پاک نے کمال کر دیتا ہے، فلما جاءت قیل اہاکذا عرشک، ملکہ بلقیس آ گئی، جلے آئی تو انہوں آکھیا گیا قیل اہاکذا عرشک، توجہ کرائے، انہوں آکھیا گیا، کہیں آکھن والے آکھیا حضرت سلیمان علیہ السلام نے آکھیا، یا کہیں وزیر نے آکھیا، یا کہیں خادم نے پوچھیا تے سوال کیتا ہے اہا کذا عرشک، کیا تیرا تخت بھی ایویں ہے؟ کیا کیا؟ اہا کذا عرشک، کیا تیرا تخت بھی اسی طرح ہے؟ اے نہیں آکھیا کیا اے تیرا تخت ہے، نا اہا کذا عرشک، کیا تیرا تخت بھی ایویں ہے؟ یعنی سخت سوال کیتا ہے دے کولو، اہا کذا عرشک، اللہ نے اس نو بھی سمجھ بھی تا کمال دی دیتی ہے، اگو اس ڈٹھا ہے تے اللہ دے قرآن نے جواب ذکر کیتا ہے، وہ بولی تے آکھن لگی قالت کانہو اس نے آکھیا کا انہو، گویا کہ اے جڑا تخت ہو اوے، کیا اے نہ آکھیا جو وہ میرا تخت ہے، بلکہ کیا کیا کا انہو، اے ہو ضمیر، اے ایہو تخت جڑا لاتا ہے ہو، یعنی ہوا، گویا کہ اے اوے، کوئی سمجھ آئی کہ نہیں؟ کأنہو وَأُوتِينَا الْعِلْمَ مِنْ قَبْلِهَا، او دی سمجھ تویکھو، او دی فراست تویکھو، او بھی سمجھ گئی، اس وقت اگو فوراً جواب دے کے کیا کیا ہے، وہ آکھن لگی اے گل تا اپنی جگہ دے اتے ٹھیک ہے، مگر گل لے ہے وَأُوتِينَا الْعِلْمَ مِنْ قَبْلِهَا وَكُنَّا مُسْلِمِينَ،
المسلمین۔ اس تخت لے سوال جواب کرن تو پہلے اساں پہلے علم دیتے گئے، اوتین العلم من قبل ہا، اس تو پہلے سانو علم ہو گیا، سانو پہلے پتہ لگ گیا کہ سلیمان پیغمبر صرف بادشاہ نہیں بلکہ اللہ دا نبی ہے، اللہ دا سچا رسول ہے۔ پہلے ساکو پتہ لگ گیا ہی، پہلے علم ہو گیا ہی، تے جڑے ویلے سانو پتہ لگ گئے وَكُنَّا مُسْلِمِينَ، جڑے ویلے پتہ لگ گئے ساں اس ویلے دے مسلمان ہیں۔ اس دی کیا ضرورت ہے؟ کوئی سمجھ آئی کہ نہیں؟ اس سوال جواب دی کیا ضرورت؟ اس دی ضرورت کوئی نہیں ہے، اس امتحان دی ضرورت کوئی نہیں۔ اساں تا پہلے دے مسلمان ہو کے آ گئے، سانو پہلے پتہ لگ گیا، خط پڑھیا تے پتہ لگ گیا، جو بڑی عظمت ہے، اونچی شان والی گل ہے، یہ کوئی عام گل کوئی نہیں ہے۔ اللہ پاک فرماندے وَصَدَّهَا مَا كَانَتْ تَعْبُدُ مِن دُونِ اللَّهِ، انہوں روکی رکھیا ہے اللہ دی توحید کولوں، کس نو؟ سدا ہا ضمیر دا مرجع ملکہ بلقیس، اس نو روکی رکھیا، ما کانت تعبد من دون اللہ، او اللہ دے علاوہ جنہاں دی سورو پکار کر دیئی، او سورج دی پرستش کرن والی، او غیر اللہ دی عبادت کرن والی، غیر دے سجدے کرن والی، غیر دے نا دی امنتاں تے منوتیاں جیڑیاں دیندی پئی آئی، اس چیز کولوں اللہ دی توحید کولوں انہاں کماں نے روکی رکھیا آئی، اس کو رکی رہ گئی تے اللہ دی توحید اس منی کا ہی نائی۔ انہا کانت من قوم کافرین، او اس واسطے اللہ پاک دی توحید کو رکی ہوئی آئی کیونکہ کافر قوم وچوں آئی، اس ویلے کتوں آئی؟ کافر قوم وچوں۔ یا توجہ کرائے، بعض مفسرین نے فرمایا ہے وَصَدَّهَا، اے صدہ جیڑا فعل ہے اے دا فاعل حضرت سلیمان علیہ السلام، کہ حضرت سلیمان علیہ السلام نے ملکہ بلقیس نو روک دیتا، اگو جار مجرور اس دے متعلق پیا ہوندا ہے، معذوف جیڑا ہے وہ حضرت سلیمان علیہ السلام نے روک دیتا ہے ملکہ بلقیس نو، کیڑی چیز تو روک دیتا؟ کانت تعبد من دون اللہ، وہ جیڑا اللہ پاک دے علاوہ غیر اللہ دی سورو پکار کر دی، اللہ دے پیغمبر نے اگاں واسطے اس نو منع کر دیتا ہے کہ ہن انج کوئی نہیں کرنا، وقت دعا امتحان ویکھو، ہن جڑے ویلے وہ آ گئی اللہ پاک دا کرنا تا ویکھو۔ اگو حضرت سلیمان علیہ السلام نے ایک محل تیار کیتا ہے، تلے کھدائی کر کے وچے پانی چھوڑ دیتا ہے، اتے موٹا شیشہ بچھا دیتا ہے، او دے اندر پانی والے جانور بھی وچے چھوڑ دیتے ہیں پانی دے اندر، تے محل دے اندر ون اس نو گزارنا ہے اسے جگہ دے کولو، جڑ ویلے اس تھوں ٹپنا ہے تاں جو اللہ دا قرآن آدا ہے قیل لہا دخل السرح، اونوں ملکہ نو آکھیا گیا جو محل دے اندر داخل ہو، تے جو ٹرن لگی ہے تے اتھوں گزرن لگی ہے، اللہ دا قرآن آدا ہے فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه صرح ممرد من قوارير، جڑے ویلے اتھوں گزرن لگی ہے اس ڈٹھا فلما رأته حسبته، اس گمان کیتا ہے خیال کیتا ہے لجتن، یہ تا پانی ہے تلے جھکا پانی ہے، تے جدا پانی ہے وچوں پانی دے وچوں گزرنا ہے تا میرے کپڑے جڑے ہیں وہ تپس ونجنے آئے گلے ہو ونجنے آئے، جویں بندہ پانی وچوں گزرن لگے تے وہ کپڑا اتھاں کر گندا ہے، جڑے ویلے اس خیال کیتا ہے جو پانی کھلوتا ہے، اللہ فرماندے ہیں وَكَشَفَتْ عَنْ سَاقَيْهَا، اس کپڑا اتھاں کیتا ہے اودیاں پڈلیاں کھل گیاں۔ توجہ ہے تو اتنے مولویاں مرچ مثالہ لایا، روایات دے اندر لکھیا ہے کہ جنہ ڈٹھا
جو حضرت سلیمان علیہ السلام معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باشد کہ سلیمان علیہ السلام دا ذوق ہے جو ملکہ بلقیس نال نکاح کرن دا خیال ہے، اس واسطے جنہاں نے حضرت سلیمان علیہ السلام نو آکھیا جناب وہ بھتی جئی ہے، اس دے پیراں دے انگ ڈھنگ بھی بھدے ہیں تے کوئی ایڈی خوبصورتی نہیں تے تساں اس دے نال کیوں نکاح کر دے آؤ، اس واسطے جنہاں نے ترکیب دیتی چلو تساں انج کر کے ویکھ لو، انج محل چا بناؤ، شیشہ موٹا وچھا دیو تے اتھوں ٹپسی تے اس خیال نال او کپڑا اتاں کرے سی تساں ویکھ لویا او دے پنڈلیاں دے اوتے ہی سارے وال ہیں تے بے ڈھنگا جیا اس دے پیراں تے پنڈلیاں دا انداز ہے، اس واسطے سلیمان علیہ السلام نے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باشد تاں یہ ترکیب کیتی۔ بہرحال ساڈا تے ساری جماعت دا نظریہ تے عقیدہ ہے یہ ساریاں گلاں روایات تا ہو سکدیاں، ادو پیغمبر دی عصمت تے عزت دا خیال رکھنا چاہیے ہے، روایات نو چھوڑ دینا چاہیے ہے، پیغمبر دی عزت تے عصمت دا تقاضا ہے، اللہ دا پاک بات پیغمبر ہو کے یو جہیں سوچ بھی نہیں پیدا ہو سکتی پیغمبر واسطے، لہذا ساریاں روایات ہیں، بس اس دا امتحان گرنا ہے، اس واسطے انج کیتا ہے جلے وہ ٹپن لگی تو اس نے خیال کیتا ہے جو پانی کھلوتا ہے تے تاں کپڑا ہوتا جاتا، اللہ نے فرمایا کشفت عن ساقیہا، اس نو جواب دے اندر آکیا گیا ہے قال انہو سرح ممرد من قواریر، نہیں یہ پانی کوئی نہیں تو ٹھول گئی ہے، اے تلے پانی کھلوتا ہے تے اٹھتے موٹا شیشہ وچیا پیا ہے، پانی کوئی نہیں۔ اور اگلی گل ویکھو، اصل اللہ نے کمال کیتا ہے، جڑے ویلے انج ہویا ہے اللہ نے اگلا معاملہ اس دی زبان چ کراونا، ہاں اگلی گل او دی زبان چ بلواونی ہے اللہ نے، اس واسطے اے معاملہ اے ترکیب کیتی گئی۔ ہن جڑے ویلے انج ہویا ہے اللہ پاک فرماندے او بول پئی تے او آکھن لگی قالت رب انی ظلمت نفسی، اس آکھیا ہے اے رب پاک جی انی ظلمت نفسی، میں اپنے آپ نال زیادتی کی دیئے، میں بھول گئی، میں اپنے نفس نال زیادتی کر کھلوتی ہاں۔ قالت رب انی ظلمت نفسی، تے حضرت شیخ رحمہ اللہ نے فرمایا اس دے اس گل دے کرن دا مطلب ہے کہ اللہ میں بھول گئی ہاں، میں کیا بھول گئی ہاں، تے جیویں میں اتھے بھول گئی ہاں ایویں پچھا بھی میں بھلی رہ گئی ہاں، جو میں تائیں رب نو چھوڑ کے غیر اللہ دی سرو پکار کر دی رہ گئی ہاں، میں خیر دے اگے جھک دی رہ گئی ہاں، میں خیر دے نا دیاں منتا تے منوتیاں دین دی رہ گئی ہاں۔ رب انی ظلمت نفسی، میں زیادتی کیتی ہے اتھے بھی اپنے نال تے پچھا بھی غیر اللہ دی سرو پکار کر کے وہ بھی میں ظلم تے زیادتی کیتی ہے، اس وجہ واسطے اللہ سائیاں وَأَسْلَمْتُ مَعَ سُلَيْمَانَ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ، میں سر دی چوٹی تلا کے پیروں دی چیچی تے چھگلی توڑی سالم اپنے آپ نو تیرے حوالے کیتا ہے، تے ہن اللہ میں تیرے پیغمبر سلیمان تے بھی ایمان آندا ہے تے تیرے اتے بھی ایمان آندا ہے۔ وَأَسْلَمْتُ مَعَ سُلَيْمَانَ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ، اس اللہ پاک تے اتے ایمان آندا ہے جیڑا 14 طبق دی کائنات دا کلھا رب ہے، اس تے اتے میں ایمان آندا ہے، لہذا اس قصے تے واقعہ تو معلوم ہو گیا اللہ نے تے کو دین تے اسلام دی دولت دے دیتی ہے، اس نو غنیمت سمجھ لائے، وگرنہ اللہ پاک جے دین دا کم گھنن دے اتے آوے تا اللہ پوریاں قوماں نو ہدایت دیندا ہے، ایک پرندے نو سبب بنا کے ہد درخان پکھو نو سبب بنایا ہے تے اللہ نے پوری قوم تے رعایا نو اسلام دے نال نواز دیتا ہے، اس واسطے اس تے اتے شکریہ بھی ادا کر، اس نعمت دا قدر بھی کر، اے دی عزت بھی کر، تے مسلماناں دے ملک دے اندر رہندا پیا ہے ملک نال بھی کدے غداری نہ پیا کرے۔ اللہ صحیح عمل دی توفیق دے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔